العزت نے اپنی لاریب کتاب قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو، او لوگ جڑے ایمان لے کے آئے ہو، توبو توبہ کرو اللہ اپنے رب دی جانب۔ کیو جی توبہ؟ توبتاً نصوحا، انج دی توبہ کرو کہ تواڈے واسطے نصیحت بن جاوے، انج دی توبہ کرو۔ توبو، رب العالمین نے اس آیت کے اندر توبہ کرن دا حکم ارشاد فرمایا۔ خود رب العالمین ارشاد فرما رہا ہے کہ توبہ کرو، نصیحت والی توبہ۔ یا اللہ اسی توبہ کریں گے تو ملے گا کی؟ تو رب العالمین دے پیارے حبیب آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسند احمد دے اندر یہ حدیث موجود، میرے روح کائنات دے غلام حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر شیطان نے مکالمہ کیتا، مباحثہ کیتا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، رب العالمین نے فرمایا فاخرج، نکل جا، دفع ہو جا، تو لانتیاں دے اندر شمار کیتا گیا، اے لعین، اے شیطان نکل جا۔ تو شیطان نے مباحثہ کیتا، مکالمہ کیتا، کچھ گلاں کیتیاں اللہ رب العزت نے، او گلاں حدیث رسول دے اندر موجود۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، شیطان بول کے آخدا ہے، ان الشیطان قال وعزتک یا ربی لابرح اخوی عبادک ما دامت ارواحہم فی اجسادہم۔ شیطان نے گل کیتی، یا اللہ مینوں تیری عزت دی قسم ہے، تیرے جلال دی قسم ہے، میں تیرے بندیاں نو گمراہ کراں گا۔ کتن تک گمراہ کرے گا؟ تے ابلیس بول کے آخدا، جتن تک انہاں دے جسم جان باقی ہے میں اتن تک انہاں نو گمراہ کردا رہاں گا۔ تو اے فرمان الہی سن، زبان مصطفیٰ دے اندروں میرے رب العالمین دا فرمان، حدیث قدسی، رب العالمین نے ارشاد فرمایا، عزتی و جلالی، مینوں اپنے عزت دی قسم، مینوں اپنے جلال دی قسم، اے ابلیس جتن تک اے دنیا قائم ہے، جتن تک انہاں لوگاں دی جان باقی ہے، مینوں اپنے عزت و جلال دی قسم اے توبہ کردے رہن گے، میں انہاں دی توبہ قبول فرماتا، میں انہاں دی توبہ قبول فرماتا رہاں گا۔ اللہ رب العزت دا پیارا فرمان ذرا غور تو کرو، کتنا خوبصورت ہے۔ اللہ رب العزت خود ارشاد فرما رہے ہیں، میری بارگاہ دے اندر توبہ کرو، جڑا توبہ کرے گا میں اس کی توبہ قبول فرماواں گا۔ لیکن راہ دکھلائیں کسے کوئی راہ منزل ہی نہیں، اسی تے اس رستے دی جانب آ ہی نہیں رہے، اس دی رحمت تے روزانہ آوازیں دے رہی ہے کوئی توبہ کرن والا میں اس دی توبہ قبول کر لواں، ہے کوئی استغفار کرن والا میں اس دی استغفار قبول کر لواں، توبہ قبول کر لواں، ہے کوئی گناہ تو منہ موڑ کے میری رحمت دی طرف لوٹ کے آن والا میں اس دی توبہ نو قبول فرما کے اپنے کرم دے انتہا کر چھوڑا، میں اس دے گناہ منوا۔ صحیح بخاری اٹھا کے دیکھ لو، میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی مشہور حدیث